آقا دے غلامو تاجدار مدینہ سرور قلب و سینہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا دی محبت لے کے آن والے ہو، دوروں نزدیک تو آن والے ہو، میرے عثمان دا ذکر سنن والے ہو، سنیو غیرت مند سنیو دل چھ جگہ دینا میرے آقا دے غلاموں۔ میرے آقا نے فرمایا عثمان کوئی عام نہیں، میرے آقا نے فرمایا عثمان حیا والا ہے۔ صحابہ نے عرض کی تھی سونیا عثمان حیا والا ہے، میرے آقا نے فرمایا حیا والا کیوں نہ ہوئے، جن دے تو رب بھی حیا کرے رب دے فرشتے بھی حیا کر دینے۔ میرے آقا نے فرمایا قیامت دے روز جدوں لوگ قبر دے اندر اٹھن گے، قبر دے اندر اٹھ کے جان گے، جتنے لوگ حیا والے ہون گے، جڑے لوگ حیا والے ہون گے، عثمان ذوالنورین دے نال جنت دے اندر جان گے، عثمان پاک دے نال جنت دے اندر جان گے۔ پھر اج اسی دعا کرنے سونیا اج نیک دل نے تینو تیری رحمت دا واسطہ مالکا انہاں حیا والاں دے وچ ساڈا وی نام شامل فرما دے۔ کل بروز قیامت جدو جنت دے اندر جائیے اسی بھی عثمان پاک دی سنگت دے اندر ہوئیے۔ کون سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر حاضر ہوئے۔ سونیا ودوہا دے مکھڑے والیا واللیل دیا ظلفہ والیا ید اللہ فوق ایدیہم دے گورے گورے اتھا والیا سونیا کرم فرماؤ، تھوڑے واسطے دعوت بڑھائیے قبول فرماؤ۔ میرے آقا نے فرمایا عثمان دعوت تیار کر میں اللہ وا۔ حضرت سیدنا عثمان غنی نے بڑی محبت نال دعوت بنائی، دعوت پکا کے نبی پاک نو بلانا ہے۔ سونیا دعوت تیار ہو گئی ہے، میرے آقا چلو دعوت قبول فرماؤ، دعوت کھا لو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اگے اگے جا رہے، عثمان ذوالنورین نے ہتھ بلے لے نبی پاک دے پیچھے پیچھے جا رہے۔ نبی پاک جویں قدم اٹھان دے نے عثمان پاک قدمہ دیا گنتیاں کر دے نے، ایک بھی ہو گیا، دو بھی ہو گئے، تین بھی ہو گئے، چار بھی ہو گئے، پنج بھی ہو گئے۔ جدوں گھر پہنچن لگ گئے عثمان پاک نبی پاک دے قدم دی گنتی کر رہے نے۔ نبی پاک نے پیچھے مڑ کے ویکھیا عثمان کی کری جا رہا ہے، گنتی کیوں پیا گننا ہے؟ عثمان پاک دی اکھاں وچوں آنسو آ گئے۔ عثمان پاک نے فرمایا سونیا میری قسمت جاگ اٹھی، تسی میرے گھر تشریف لا رہے ہو، سونیا میری خوش نصیبی ہے مالکا، میں رب دا شکر ادا کرنا نبی پاک میرے گھر دے اندر تشریف لائے۔ میرے آقا نے فرمایا عثمان قدم کیوں گن رہا ہے؟ محبت نہ اگلے جملے تو سبحان اللہ بولنا، عثمان قدم کیوں گن رہا ہے؟ عثمان پاک نے عرض کی تھی سونیا قدم گنن دا مقصد ہے میرے گھر تو لے کے جنہیں قدم چل کے آئے ہو عثمان نے منت منی ہے سونیا، عثمان جنہیں نبی پاک قدم چل کے آن گے عثمان ایک ایک قدم دے بدلے ایک ایک غلام آزاد کرے گا۔ عثمان جنہیں نبی پاک قدم چل کے آن گے، جنہیں نبی پاک قدم چل کے آن گے عثمان ایک ایک غلام آزاد کرے گا، ایک ایک غلام آزاد کرے گا۔ میں قربان جاوا میرے آقا دے غلاموں، کیا مقام ہے حضرت سیدنا عثمان ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ۔ آج اگر اسی اپنی بیٹی دا رشتہ کرنا ہوئے ہم سایاں دے کولوں پوچھنے دس سی فلاں بندہ کیویں دا ہے، پوچھدا ہے خیر ہے، پوچھدا کیوں ہے؟ میں اپنی دھی دا رشتہ ادھر کرنا ہے، دسو تو صحیح انہاں دا چلنا اٹھنا بیٹھنا پھرنا کیویں دا ہے، انہاں دا لین دین کیویں دا ہے، میں اپنی بیٹی دا رشتہ کرنا ہے۔ اور نانا سنیو اپنے عقیدے دی حفاظت کر، خدا دی عزت دی قسم ہے نبی پاک نے ایویں اپنی بیٹی دا نکاح عثمان دے نال نہیں کیتا۔ میرے آقا نے فرمایا دنیا والےو اگر میری 40 بیٹیاں بھی ہوندیاں، اگر میری 100 بیٹی بھی ہوندی، ایک ایک کر کے عثمان دے نکاح دے اندر دے دیندا۔ عثمان کوئی عام نہیں، عثمان کوئی عام نہیں، کیوں کون
سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ غزوہ تبوک دے موقع تے نبی پاک دی زندگی دے اندر آخری غزوہ تبوک ہویا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ اپنا مال لے کے آؤ. حضرت عمر پاک اپنا ادھا مال لے کے آئے. ابو بکر صدیق نے جناب والا گھر دے اندر سوئی بھی نہیں چھوڑی, سارا مال نبی پاک دی خدمت دے اندر حاضر ہوئے, خدمت دے اندر حاضر ہو کے آئے. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو گئے. فرمایا صحابہ مال تھوڑا ہے, مال ہور لے کے آؤ. عثمان پاک دیواری آئی, عثمان ذوالنورین کھڑے ہوئے. مالکا سونیا میں 300 اٹھ تھوڑی خدمت پیش کرنا وا, صرف اٹھ نہیں ہون گے بلکہ اٹھ دے اتے سامان سمیت پیش کرانگا. 300 اٹھ کنے سامان سمیت کتنا 300 اٹھ. اللہ اکبر. حضرت عثمان پاک بیٹھ گئے. تھوڑی دیر تو بعد بلال پاک پھر کھڑے ہوئے. صحابہ مال تھوڑا ہے, جنگ واسطے جانا ہے. عثمان پاک پھر کھڑے ہوئے. سونیا 300 اٹھ ہور تھوڑی خدمت دے اندر پیش کرنا وا. بلال پاک پھر کھڑے ہوئے. صحابہ سن لو اے مال تھوڑا ہے اور لے کے آؤ. حضرت عثمان ذوالنورین کھڑے ہوئے. پہلے 300 دیتا پھر دوبارہ 300. رب مصطفیٰ دی خدمت چادر ہوئے. سونیا سن لو 300 اٹھ ہور دلنا وا, سامان سمیت دلنا وا, پر مالکا کرم فرماؤ جدوں تسا جنگ واسطے جانا ہے اسلحہ بھی نال دیواں گا, راشن بھی نال دیواں گا, مال بھی نال دیواں گا. جناب والا حضرت جناب نبی پاک دیکھ صحابی رسول فرمان دے نے نبی پاک نے آسمان والا اٹھائے. 1 گھنٹہ دعا نہیں منگی, 2 گھنٹے دعا نہیں منگی. نبی پاک نے اکھا مبارکاں وچوان سوتاری ہو گئے. نبی پاک رب دی بارگاہ ساری رات دعاواں منگ دے رہے. میرے مصطفیٰ ساری رات سر سجدے دے اندر رکھ کے دعاواں منگ دے رہے. سونے آئے نیلی چھت دیا مالکا میں عثمان تے راضی سونے تو ہی راضی ہو جائیں. سونے چاہے ابو بکر دا حساب لے لئی, عمر دا حساب لے لئی, علی دا حساب لے لئی, طلحہ دا حساب لے لئی, عبد الرحمن بن عوف دا حساب لے لئی. مالکا میرا عثمان بڑا حیا والا ہے, میرا عثمان بڑا شرم والا ہے. سونیا تیری بارگاہ کھڑے ہون دی طاقت نہیں رکھدا. مالکا میرے عثمان نو بغیر حساب تو جنت عطا فرما دے. ہائے ہائے میرے عثمان نو بغیر حساب. کون فرما رہے نے, کون فرما رہے نے, کون فرما رہے نے؟ نبی پاک فرما رہے نے مالکا جندہ مرضی صاحب لے لئی, پر میرا عثمان بڑا حیا والا ہے. پوری زندگی اپنے بدن تو کپڑے تو بغیر کدی غسل نہیں کیتا. کون عثمان پوری زندگی کدی کھڑے ہو کے جناب والا غسل نہیں کیتا. مینوں رب دی بارگاہ وچوں حیا آندا ہے. عثمان رب دی بارگاہ وچ کھڑا ہو کے غسل کیویں کر سکدا ہے؟ اوے دنیا والیو مصطفیٰ دی چوکھٹ تے آن والیو اپنے عقیدے دی حفاظت کر لو, اپنے عقیدے نو مضبوط کر لو. خدا دی عزت دی قسم ہے جس نے سانو سنیا دے گھر پیدا فرمایا, جس نے سانو ابو بکر صدیق نو منن والا بنایا, عمر نو منن والا بنایا, عثمان دے نال پیار کرن والا بنایا, حیدر کرار دے نال محبت کرن والا بنایا, امام حسن دے نال پیار کرن والا, امام حسین دے نال پیار کرن والا, سیدہ فاطمہ دے نال پیار کرن والا, سیدہ عائشہ